کہ رمضان شریف میں زکوٰۃ ادا کرنی چاہیے۔ اگر ایک آدمی کا نصاب کے حوالے سے سال پورا ربیع الاول میں ہو جاتا ہے اور پھر وہ اگلے رمضان شریف تک انتظار کرتا ہے کہ جب رمضان شریف آئے گا تو میں زکوٰۃ ادا کروں گا، یہ اس کا طریقہ صحیح نہیں۔ سال پورا ہو جانے پر اسے فوراً زکوٰۃ ادا کرنی چاہیے۔ لیکن اگر کسی کی سال بقرہ عید پہ مکمل ہوتا ہے اور وہ اس حدیث کو دیکھ کر کے حدیث پاک میں آتا ہے کہ رمضان شریف میں اگر آدمی ایک فرض ادا کرے تو 70 فرضوں کا ثواب ملتا ہے، یعنی رمضان میں ثواب دوگنا ہو جاتا ہے۔ اس نظریے سے وہ اگر 2-2.5 مہینے پہلے زکوٰۃ ادا کر دیتا ہے تو اللہ تعالیٰ اسے اس ثواب سے ضرور حصہ عطا فرمائے گا اور وہ وقت سے پہلے زکوٰۃ ادا کر سکتا ہے۔ ایک شخص کے کافی مکان ہیں، کروڑوں کی ملیت ہے، لیکن ان پہ زکوٰۃ نہیں۔ اگر کوئی انسان کے پاس کاروبار کے حوالے سے کوئی فیکٹری ہو یا گاڑیاں ہوں، چاہے ان کی جتنی بھی مالیت ہو، ان پہ ان کی جتنی قیمت ہے ان کی قیمت پہ زکوٰۃ نہیں ہوگی۔ ان سے اگر فیکٹری سے یا مکان کرائے پہ دے کر وہ پیسے جو جمع کرتا ہے وہ نصاب کو پہنچ جاتے ہیں اور ان پہ سال گزر جاتا ہے تو ان پیسوں پہ زکوٰۃ آئے گی۔ مکانوں کی قیمتوں پہ، گڈیوں کی قیمتوں پہ اور فیکٹریوں کی قیمتوں پہ زکوٰۃ نہیں آئے گی۔ گھروں میں اکثر سجاوٹ کے برتن ہوتے ہیں، مائیں بہنیں رکھتی ہیں۔ سجاوٹ کی جتنی بھی چیزیں ہوں، خواہ وہ لاکھوں روپے کی مالیت کی ہو جائیں، ان پہ زکوٰۃ نہیں ہوتی۔ اسی طرح فریج، واشنگ مشین اور اوون وغیرہ یہ چیزیں جو ہیں ان پہ بھی زکوٰۃ واجب نہیں ہوتی، ان کی جتنی قیمت ہو جائے۔ عورت کو جہیز میں جو مال ملتا ہے اس کے حوالے سے بچی کو جو ماں باپ کے یہاں سے جہیز کا سامان ملتا ہے اس کی مالک وہی عورت بچی ہوتی ہے۔ اس میں 2 چیزیں ہوتی ہیں، ایک حاجت کی جیسے انسان دے راون دے حوالے نال ضروریات دیاں جڑیاں چیزاں نے، پاون دے کپڑے، برتن استعمال کرن دے، سومن دیاں منجیاں، یہ چیزاں ایک ضروریات دے وچوں نے، او بھاویں جتنی قیمت دیاں بھی ہوئیں انہاں دے اتے زکوٰۃ کوئی نہیں۔ اور ایک ضروریات دے وچوں نہیں ہیں، محض زینت کے لیے ہوتی ہیں۔ زینت دے کان جڑیاں چیزیں ہیں، زیورات تو علاوہ زیور جڑا عورت کو سونا ہوندا یا چاندی، یہ تو اگر 7.5 تولے ہو سی تو اس دے تے زکوٰۃ آوے سی، لیکن اس تو علاوہ جڑیاں چیزاں زینت دے کان دتیاں گئیاں، برتن سجاوٹ کان، جڑی گھراں دے وچ شو پیس چیزاں رکھیاں پئیاں، انہاں ساریاں دی اگر قیمت اتنی ہو ونجے کہ 60-70 ہزار روپے بن ونجے یا 50 ہزار روپے بن ونجے، انہاں دے زکوٰۃ تے نہیں ہوئے گی، لیکن وہ عورت غنیاں دے وچ شمار ہوئے گی، وہ عورت غنی بن جائے گی۔ اس دا مطلب یہ ہے کہ اگر وہ عورت غنی بن گئی، اس کو اتنا ماں باپ نے جہیز غیر ضروری سامان دیتا کہ وہ 50-60 ہزار تو تے ٹپ گیا، اگر کل وہ بیوہ ہو ویندی اور اس نے کوئی کماون والا نہیں رہندا تو وہ زکوٰۃ نہیں لے سکتی۔ غنی بندہ زکوٰۃ نہیں لے سکتا، فطرانہ نہیں لے سکتا، یا تو اس نوں وہ چیزاں ویچنیاں پوسن، انہاں دے تے زکوٰۃ کوئی نہیں اس دے تے واجب، لیکن وہ خود غنی دے درجے دے وچ آ گئی ہے، اس نوں یا یہ ویچے، یا اگر یہ نہیں ویچ دی تو پھر وہ زکوٰۃ لے نہیں سکتی۔ اسی طرح
ایک آدمی دے کول موتی جواہرات یا جیاں چیزاں پئیاں نے، اگر وہ تجارت دی غرض نال پئیاں نے تو انہاں دے تے اس نوں زکات آوے سی، اور اگر تجارت دی نیت نال نہیں ویسے خوبصورتی دے حوالے نال رکھے بھاویں وہ کروڑوں دی ملیت دے نے، انہاں دے تے زکات کو نہ سی۔ جن لوگوں کی نسبت بیان کیا گیا ہے کہ انہیں زکات دے سکتے ہیں ان سب کا فقیر ہونا شرط ہے۔ جڑے جڑے بندہ زکات دے سکدا وہ سارے فقیر ہونے شرط ہیں۔ فقیر شریعت وچ اس نوں آکھدے نے جس دے کول حد نصاب دے ملیت نہ ہوئے، پیسہ یا سونا اس کول اتنا نہ ہوئے، 7.5 تولے سونا نہ ہوئے، یا 52 تولے چاندی بھی نہ ہوئے، یا اتنا پیسہ بھی نہ ہوئے جڑا انہاں دی قیمت نوں پہنچدا۔ اگر 2 کلے زمین ہوئی تو 2 کلے زمین ہوئے گی تے او زمین کوئی شے نہیں دیندی تے اس دے تے غنی تے نہیں آئے گا، غنی تے نہیں بنے گا، نہری ہوئے گی تے غنی نہیں بنے گا۔ اگر اس نے ملیت گھر دے حالات پورے نہیں تھیندے تے اس نوں بعد آلات وچ پایا جائے گا نا، آلات وچ پایا جائے۔ ایک آدمی نے دکان ہے 2 کروڑ دی یا 50 لاکھ روپے دی دکان ہے، لیکن اس نوں آمدن ملیت اس نے بازار وچ کسی ایسی جگہ تے آمدن اس نے 5 یا 10 ہزار روپیہ اس نوں آلات دے وچ پایا ویسی، اور پھر اس نوں غنی نہیں بنایا جائے گا۔ جنہاں لوگاں نوں زکات دینا شرط ہے انہاں دا فقیر ہونا بھی ضروری ہے، سوائے عامل کے۔ جڑا بندہ اسلامی حکومت دے وچ زکات دے معاملات دے حوالے نال حکومت دی طرف منتخب کردا، اس نوں زکات دے پیسے دے وچوں تنخواہ دتی ویندی، وہ زکات لے سکدا، زکات دے پیسے ہے غنی، اس کان فقیر ہونا شرط کو نہیں، بھاویں امیر ترین بھی ہے، اگر وہ اس کام تے انہاں اس نوں منتخب کر چھوڑیا اور وہ کام کردا اور اسے چوندی تنخواہ دیندے نے تو زکات دا پیسہ لے سکدا۔ اسی طرح ابن السبیل اگرچہ غنی ہو، ایک آدمی رستے تے جا رہا اور اس دے کول پیسے ڈھے پے، پیچھے گھر وچ ملیت کروڑوں دی ہے، لیکن اس جگہ تے اس کول کوئی نہیں، اس نے پرسان حال، اس جگہ تے او پیسے زکات دے لے سکدا۔ ابن السبیل تو مراد اگر کوئی اللہ دے راستے تے نکلا طالب علمی دی حالت وچ، ایک بچہ مدرسے پڑھدا، گھر والے اچھے خاصے کھاون پکاون والے، لیکن وہ مدرسے پڑھدا تے ابن السبیل دی لسٹ وچ یہ بھی شامل ہو سکدا، اگر وہ مدرسے دے وچ زکات دے پیسے دا کھانا پکدا تو وہ کھا سکدا۔ صدقہ فطر دے حوالے نال یہ جے پیسے آندے اور انہاں پیسے دا وہ کھانا پکایا ویندا انہاں غریب بچیاں کھان تو انہاں دے وچ وہ بھی شامل ہے۔ اس تو علاوہ باقی کسی کو جو فقیر نہ ہو زکات نہیں دی جا سکتی۔ نان بھائی نے روٹی پکانے کے لیے جو لکڑی خریدی، نمک خریدا، ان پہ زکات نہیں ہوگی، لیکن اگر جو تل خریدے گا، نان لاون کان تل بھی اتنے لائے ویندے نے، تل اس نے جتنے خریدے نے انہوں دے اتنے زکات ہوئے گی۔ اسی طرح عطر ویچن والے دی جڑی عطر دیاں خوشبو دیاں شیشیاں لائیاں نے، شیشی 50,000 دی لئی، لاکھ روپے دی لئی، جتنی لائیاں، جنہاں دیاں وڈیاں دکاناں نے وہ اتنی شیشیاں لے لیندے نے، انہاں دی انہاں شیشیاں دے اتنے بھی زکات ہوئے گی، کیونکہ وہ ساریاں سامان تجارت چان گئیاں۔ نان بائی دے لکڑی سامان تجارت چ نہیں ہون گیا، اور لیکن جڑا ہے نا تیل وغیرہ یہ سامان تجارت پا کے فقہاء نے فرمایا انہاں دے تے زکات دینی پسی۔ کسی دا بڑا گھر ہے، ضرورت تو زائد پیا، ضرورت تو زائد ہی پیا، بھاویں وہ جتنی مالیت آئی ہے اس گھر دے تے زکات کوئی نہیں۔ دعا ہے اللہ تعالیٰ